ہمارے معزز مہمان فضیلت الشیخ قاری ابتسام مجاہد صاحب۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ فما تنفعهم شفاعت الشافعین۔ کل قیامت کا دن ہوئے گا، کچھ لوگ ایسے بھی ہون گے کہ انہیں دی شفاعت قبول نہیں کی جائے گی، اور کچھ لوگ ایسے بھی ہون گے جنہیں دی شفاعت قبول کی جائے گی۔ نبی مکرم امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل قیامت کا دن ہوئے گا، جڑے لوگ بغیر حساب و کتاب تو اللہ پاک دی جنت دے اندر جان گے، وہ 4 ارب 90 کروڑ لوگ نے۔ دعا کرو اللہ کم الحاکمین سانو بھی انہوں لوگوں دے اندر شامل فرمائے۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ تشریف فرما نے اللہ دے محبوب پیغمبر علیہ السلام دے کولو سوال کیتا ہے، اللہ دے پیغمبر کیڑا بندہ کل قیامت والے دن تھوڑی شفاعت کا حقدار بنے گا؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پہلے یہ فرمایا ابو ہریرہ مینوں یقین سی کہ اے جڑا سوال ہے نا تو ہی میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کولو کرے گا۔ پھر اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے انہاں لوگاں دا تذکرہ بیان فرمایا، 5-7 منٹاں دے اندر انہاں لوگاں دا تذکرہ سنو، پھر انشاءاللہ بات ختم کریں گے۔ وہ کیڑے لوگ نے جنہاں نے کل قیامت والے دن نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شفاعت دا حقدار بننا ہے؟ آئیے ذرا توجہ کیجئے۔ امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لوگوں کل قیامت دا دن ہوئے گا جس بندے نے اپنی زبان دے اندر صدقے دل دے نال سچے دل دے نال اقرار کیتا قولوا لا الہ الا اللہ، اللہ تو علاوہ الہ کوئی نہیں، اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں، اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں، اللہ تو علاوہ بگڑی بنانے والا کوئی نہیں، اللہ تو علاوہ لجبال کوئی نہیں، اللہ تو علاوہ غوث اعظم کوئی نہیں، اللہ تو علاوہ غریب نواز کوئی نہیں، اللہ تو علاوہ داتا بھی کوئی نہیں، صرف کائنات دا رب ہے جنہیں صدقے دل دے نال کہہ دیتا لا الہ الا اللہ۔ لا الہ الا اللہ دا مطلب اللہ تو علاوہ الہ کوئی نہیں، بیٹے تیرے اتے قادر بھی اللہ، بیٹیاں تیرے اتے قادر بھی اللہ، نہ دیوے تے تا اللہ، آسمانہ دے اوپروں میں برسانے والا اللہ، نہ برسائے تے تاں بھی اللہ، لیکھا اندر میکھا مارنے والا اللہ۔ اللہ دے پیغمبر نے فرمایا لوگوں جس بندے نے صدقے دل دے نال آکھیا قولوا لا الہ الا اللہ، کل قیامت دا دن ہوئے گا وہ میں محمد رسول اللہ دی شفاعت دا حقدار بنے گا۔ اے پہلا بندہ۔ دوسرا بندہ اللہ دے پاک پیغمبر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں کل قیامت دا دن ہوئے گا دوسرا بندہ جیڑا نبی پاک دی شفاعت دا حقدار بنے گا۔ اللہ دے پیغمبر نے فرمایا جس ویلے مؤذن اذان دیندا اللہ اکبر اللہ اکبر، اے فرمایا سنن والا مؤذن دے نال پیچھے فرمایا اون جندی آکھے جب مؤذن آکھے حی علی الصلاۃ حی علی الفلاح، اللہ دے پیغمبر نے فرمایا اے دے اوپر لا حول ولا قوت الا باللہ کیا جائے۔ پھر اللہ دے پیغمبر نے فرمایا لوگوں اذان مکمل ہو گئی ہے، صحیح البخاری۔ اللہ دے پیغمبر نے فرمایا لوگوں پھر میں محمد دے اوپر درود پڑھیا جائے۔ درود پڑھنے تو بعد فرمایا جیڑا بندہ اے جڑی دعا پڑھدا اللہم رب ہذہ الدعوۃ التامہ والصلاۃ القائمہ آتی محمد الوسیلۃ والفضیلہ، جیڑا بندہ ہے جڑی دعا پڑھدا ہے اللہ دے پیغمبر نے فرمایا لوگوں کل قیامت دا دن ہوئے گا اس بندے دی شفاعت بھی میں محمد کراں گا۔ اللہ اکبر کبیرہ۔ تیسرا بندہ اللہ دے پیغمبر نے فرمایا لوگوں
جیڑا بندہ صبح دے شام 10 مرتبہ نبی پاک دے اوپر درود پڑھدا ہے اللہ اکبر کبیرہ او یاراں نو پکارن والے ہو اللہ دا پیغمبر 7 آسماناں دے اوپر امت نو پکاردا ہے تسی نبی پاک دے اوپر درود نہیں پڑھ سکتے درود پڑھیا کرو نبی پاک دے اوپر نبی پاک اس امت دا تذکرہ کدی یاراں دے اندر کدی غاراں دے اندر اللہ دا پیغمبر کر رہا ہے کدی 7 آسماناں دے اوپر امت نو یاد کر رہا ہے اللہ دے پیغمبر نے فرمایا لوگوں جیڑا بندہ 10 مرتبہ درود پاک پڑھ دے صبح دے شام دے وقت کل قیامت دا دن ہوئے گا وہ بھی بندہ میں محمد دی شفاعت دا حقدار بنے گا چوتھا بندہ اللہ دے پاک پیغمبر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں جیڑا بندہ اپنی زبان دے اندروں کے اندر رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد النبی اللہ جے کام نہیں بھی چلنا میں تاں بھی تیرے ہوتے راضی اللہ بیٹیاں تے رشتے نہیں ہوندے میں تاں بھی تیرے ہوتے راضی اللہ کاروبار اندر نقصان ہو گیا رضیت باللہ رب اللہ میں تیرے ہوتے راضی اللہ اکبر کبیرہ جیڑا بندہ اللہ ہوتے راضی ہو جائے اللہ دے پاک پیغمبر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں کل قیامت دا دن ہوئے گا ایسے بندے دا ہاتھ پکڑ کر کے میں اللہ پاک دی جنت دے اندر لے کر کے جاواں گا پنجواں بندہ تے آخری بندہ پھر میرا سلام ہے اللہ دے پاک پیغمبر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں جس بندے نو مدینے دے اندر موت آ جائے اللہ اکبر کبیرہ خوش قسمتی کی بات ہے جس بندے نو مدینے اندر موت آ جائے اللہ پاک دے کولو دعا کرو اللہ جننے بھی آئے نے ماما آئیاں بہناں آئیاں بیٹیاں آئیاں اللہ سارے نو 2026 دا حج بیت اللہ نصیب فرما اللہ دے پاک پیغمبر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں جس بندے نو مدینے دے اندر موت آ جائے اس بندے دی شفاعت بھی میں اللہ پاک دی عدالت دے اندر کراں گا تسی کہو گے کہ بڑا اوکھا کام ہے مدینے دے اندر موت آئی کنج ہو سکتا ہے میرے محترم بھائیو ہو سکتا ہے جیسی اللہ پاک دے کولوں دعا کریے کتھے مینوں یاد آئے امیر المومنین سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ اللہ پاک دے کولوں دعا کر دے نے اللہ میں عمر نو موت دے شہادت دی دے تے اپنے نبی دے شہر مدینے دے اندر دے اللہ پاک نے دعا نو قبول کیتا ہے میرے محترم بھائیو سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے پیغمبر دے مصلی دے اوپر نماز پڑھا رہے ہیں فجر دی نماز ہے اللہ اکبر کبیرہ ادھروں ممبر دے اندروں ممبر دے پیچھو ایک دشمن نکلے ہیں انہیں سیدنا عمر دے اوپر وار کی دینے سیدنا عمر نو گھر دے اندر پہنچا دیتا گیا ہے اللہ پاک نے دعا نو قبول کیتا ہے اللہ پاک دے کولوں دعا منگی جائے اللہ پاک دعا سن دینے علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ مولانا احمد ندیم بہاولپور والے بیان فرماندے نے دیوبند مکاتب فکر دے فرمایا لوگوں ایک دن دا وقت میں تے علامہ احسان الہی ظہیر اہل مسجد رسول دے اندر تشریف فرمایا علامہ احسان کہنے لگے آؤ احمد ندیم صاحب ابا بقی قبرستان دے اندر جاندے ہیں تے علامہ احسان فرمایا لے کر کے بقی قبرستان دے اندر آئے نے فرمایا اس جگہ دے اوپر بیٹھ کر کے اللہ پاک دے کولوں دعا کیتی اللہ تیرا کچھ نہیں جاندا جے علامہ احسان نو اس جگہ دے اوپر جگہ دے دے اللہ تیرا کچھ نہیں جانا اللہ اکبر کبیرہ دھماکہ لاہور شہر دے اندر قلعہ لکشمن سنگھ دے اندر علاج ریاض دے اندر وفا شہادت ریاض دے اندر جنازہ مسجد رسول دے اندر تے دفن بقی قبرستان دے اندر میرے محترم بھائیو یہ 5 بندے نے جنہاں دی شفاعت اللہ دے پاک پیغمبر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم کل قیامت والے دن کرن گے اگر میرا کوئی مسئلہ بن جائے مینوں کوئی کم پہ جائے تے میں قاری عمران صاحب نو آکھاں جی بندہ تھانو جان دے تسی جا کر کے میری سفارش کرو اللہ دے بندے ہو میری قاری صاحب سفارش کر دیں تے میں پھول کے تھے آ جاواں گا کہ میری قاری صاحب نے سفارش کی دی ہے اور بندے آپ 5 عمل کر لے کل قیامت دا دن ہوئے گا میری تیری سفارش آمینہ کا لال کرے گا تے اس سفارش دے اوپر اللہ کا ملہا کے مین منو دینو جنت بھی عطا کرن گے اللہ پاک عمل کرنے دی توفیق عطا فرمائے وما علیہ